الموتا پنڈ والے رل کے آخیا جی اللہ کا نبی ہر کام کر سکتا ہے مردے نہیں زندہ کر سکتا. آپ نے فرمایا میرے بوئے تے مردے لے آؤ میں تمہیں مردے زندہ کر کے آپ نے مردے زندہ کر کے اٹھا دیتے. جب مردے زندہ کر کے اٹھائے گل بڑی دلچسپ ہے مزے والی بچے نو سمجھ آئے گی. وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ فرمایا جو کوئی تسی گھرے کھاندے ہو مینوں دا بھی پتہ ہے جو کچھ لکو کے آندے ہو مینوں دا بھی پتہ ہے. قرآن نے پردے کھولتے ہیں جدی آنکھ دے اوتے پردہ ہے اودی اپنی مرضی. قرآن نے کھول دیتا ہے مسئلہ. عیسیٰ علیہ السلام کو بچے پڑھنا آندے ہوندے سن انجیل. آپ نے بچیاں نوں جدوں سبق دینا انجیل پڑھان تو بعد انہاں بچیاں نوں کہنا ہو بچے آج تیری ماں نے تیرے لیے گھر چاہ چیز پکائی ہے سبحان اللہ تیری والدہ نے تیرے لیے گھر چ آ چیز پکائی ہے. اور میں کیا نا حلوہ پکایا تو کوئی بڑے ہو گئے. تیری والدہ نے تیرے لیے گھر چ آ چیز پکائی ہے تے تیری ماں نے لکو کے تیرے لیے یہ چیز فلانی جگہ تے رکھی ہے. بچے نے گھر جانا جا کے کہنا اماں جی آج تسی فلانی چیز پکائی ہے. نہیں پتر میں تو نہیں پکائی. اماں تم جھوٹ بول سکتی ہے ساڈا استاد ہی سا جھوٹ نہیں بول سکتا. اگر پتر تیرے کو دلیل کی ہے اماں اس کو بڑی دلیل کی دساں جی آخر تے تینوں چوکے لے آ دینے گرے جا کے چوکے چیز لے آ کے اگے رکھ دیتی آوے انہاں کیا اس درس تو بچے ہٹاؤ اس درس تو بچے ہٹاؤ. کیوں ایتھے تے نال نبیوں دی شاناں بیان کیتیاں جاندیاں نے. اساں تے بچے بھیجے سن بھی صرف ایتھے انجیل پڑھایا جے ایتھے تسی دوجیاں گلاں نہ پڑھایا جے نبیوں دی شاناں. لیکن ویکھو عیسیٰ علیہ السلام دا کی طریقہ ہے. آپ فرماندے نے جیڑا بھی بچہ تواڈے درس چ آ جائے اونوں قرآن تے انجیل بھی پڑھاؤ نال نبیوں دی شاناں بھی پڑھاؤ. سبحان اللہ. علم غیب بھی پڑھاؤ کہ اللہ نے نبیوں کو کتنی شاناں عطا فرمائی ہیں. سبحان اللہ. اچھا انہاں آخیا نہیں بھائی یہ بچے ہٹاؤ اتوں. انہاں کی کیتا ہونا ہے گل جڑا سمجھ گیا تقریر سمجھ گیا. انہاں بچے ہٹا کے پنڈ دی نکڑ دے اوتے ایک کمرہ سی کمرے تار دیتے باہروں تالا لا دیتا. ہن چنگے استاد دا کی کام ہے. حضرت عیسیٰ علیہ السلام آپ انہاں دے کول چلے گئے. آپ نے جا کے فرمایا بچے کتنے ہیں سبق پڑھن نہیں آیا. انہوں نے کہا جی بچے گئے نے بانڈے تسی مہربانی کرو تشریف لے جاؤ مہینے بعد آن کے پھر بچے بھیج دیں گے تواڈے کول. آپ نے فرمایا نہیں صحیح دسو بچے کتنے نے. انہوں نے کہا جی بچے مہمان گئے نے مہینے بعد آ جان گے. آپ نے فرمایا جی بچے گئے نے بانڈے تو نکر والے کمرے چ کی ہے. سبحان اللہ سبحان اللہ. نکر تے جڑے کمرے دے وچ تسی تاڑے تے اوتھے کی ہے اگر نہیں جی اوتھے بچے نہیں ہاذہ الغرفہ مملوءۃ من القرد والخنازیر. او جڑا نکر والا کمرہ ہے اودے وچ باندر تے خنزیر بنے نے اوتھے بچے نہیں نے. آپ نے فرمایا جھوٹ نہ بولو صحیح سی دسو کمرے چ کی ہے. انہاں پھر جھوٹ بولیا. آپ نے دوجی باری فرمایا جڑا اے جاندا ہے نا تواڈے گھر چ پکیا کی ہے او اے بھی جاندا ہے نکر والے کمرے چ کی ہے. سبحان اللہ. اور دسو علم غیب کینوں آندے نے. سبحان اللہ. جدوں اے بھی گل فرما دی تیجی باری انہاں پھر آخیا نہیں جی نہیں تانوں غلط فہمی لگی اوتھے بچے نہیں نے فلانی چیز ہے. آپ دی زبان تو جملہ نکلیا قذالک. فرمایا جی ایویں تے پھر ایویں ہوئے گا. ہن ویکھو نبی دی زبان دی تاثیر کتنی ہوتی. جدوں آپ دی زبان تو نکلیا فرمایا جی انج ہے تے پھر جو تسی آندے ہوئی ہوئے گا. پھر جدوں انہاں جا کے تالا کھولیا اندروں بچے نہ نکلے پھر وہی نکلیا جڑا انہاں آکھیا. اللہ اپنے نبیوں دی زباناں نوں تے ولیاں دی زباناں نوں کون دی طاقت عطا کر دیندا ہے. جو انہاں دی زبان تو نکل جائے اللہ پاک مجھے فرما دیتا ہے. میرے نبی دے بوئے دے اوتے ایک بندہ آیا حضور کھانا تناول فرما رہے ہیں نکر دے اوتے آ کے بیٹھ گیا. بندہ منافق سی. حضور علیہ السلام آپ کھانا تناول فرما رہے ہیں بیٹھ کے کھبے اپنا کھان لگ پیا. حضور نے فرمایا کل بھی یمینک سجے ہاتھ نال کھا. کہنے لگا جی سجا ہاتھ نہ چلدا نہیں کام نہیں کردا. حضور نے فرمایا سجے ہاتھ نال کھا. انہوں نے کہا کہ یہ کام نہیں کردا کام کردا سی جان کے کر رہا ہے جھوٹ بول رہا سی. میرے سرکار نے تیجی باری فرمایا سجے ہاتھ نال کھا. جدوں نہ بولیا کہنے لگا نہیں یہ کام نہیں کردا اے کام کردا ہے. حضور نے فرمایا قذالک. فرمایا پھر جی ہوئے گا. ساری زندگی لنگی پھر وہ بازو
चार बंदे रल के आ गए, 3-4 बंदे आ गए आपस में मीटिंग करके कि उदा तो कहता है कि मैंने बड़ा अल्लाह ने इल्म दिता है, नजर तू इला बिलादिल्लाह जमन तखरदलकिन अला हुक्म इत्तिसाली, मशरक से बैठ के मगरिब देखना, मगरिब से बैठ के मशरक देखना, इंज देखना जिवें हथेली ते राई दा दाना देखना। आज ये इल्म को असा झूठा साबित करना है। आपस में मीटिंग करके आके कहने लगे, एक बंदा कहने लगा मैं झूठा मुठा फौत होना, तुसी जाके आख्या जी बंदा साडा एक फौत हो गया ते तुसी ओदा जनाजा पढ़ा दो, ते जदों तीजी तकबीर होएगी ना तो मैं खड़ा हो जाऊंगा। आपके कोल आके कहने लगे पीर साहब मेहरबानी करो, बंदा साडा फौत हो गया, जनाजा पढ़ा दो। आपने फरमाया जनाजा किसी और को पढ़ा लो। उन्होंने कहा नहीं जी नहीं जनाजा तुहाडे कोल पढ़ाना है। आपने फरमाया नहीं किसी और को पढ़ा लो। कहने लगे नहीं जी नहीं, बंदे ने मरन लगे वसीयत की थी मेरा जनाजा गौस पाक ही पढ़ा दो। ते जनाब वसीयत तुहाडे नाम है, हम तुहाडे महल्ले दा बंदा इदां नहीं करनी चाहिए, तुसीं मेहरबानी फरमाओ ते ओदा जनाजा पढ़ाओ। जदों ज्यादा जिद की फिर आपने फरमाया ठीक है। जदों तशरीफ ला गए फिर पहली तकबीर आखी अल्लाहु अकबर, दूसरी तीसरी, जदों तीजी आखी उन्हें पिछों फंगूरा मारिया, उठ भी बेलिया उठ, उठन दा टाइम आ गया है। आपने चौथी तकबीर पाई, जदों चौथी तकबीर फेरी, सलाम फेरिया, बंदा ना उठिया, पिछों आवाज दे के कहीं नहीं हुए उठदा क्यों नहीं है। आपने फरमाया उन गौस ने तकबीर कह दी थी क़यामत तक नहीं उठ सकता। अल्लाह ने अपने नबियों वलियों को बड़ी ताकत दी। क्या दे सुभान हजरत बाबा फरीद मसूद गंज शकर रहमतुल्लाह तआला बाकी तकरीर भावें तुम भुल जाए आ गल नहीं भुलेगी। हजरत बाबा फरीद साहब का एक मुरीद सी आप दे कोल आया, आके कहने लग्या हजूर मेरे 2 किले जमीन ते ने मैं तुहाडे नाल लाना चाहना। आपने कहा ठीक है ते बीजिया कर दरवेशां नु खुआया कर। उन्हें आपके नाल ला दिते, आपने अपने दरवेश भेज दिते थे बीजा करो, दरवेशां नु खुआया पियाया करो। उस पिंड का एक बंदा जिहड़ा गवांढी सी उन्हें आके काजी दी अदालत दे विच मुकदमा दायर कर दिता। उन्हें कहा ये जमीन ते हक मेरा बनदा है। बाबे फरीद ने कब्जा कर लिया। काजी साहब ने आपको बुला लिया, जज साहब ने, बाबा जी आओ पेशी पै गई। वो भी आ गया मुदई, आप भी तशरीफ लै गए। और काजी ने जब आपका चेहरा देखा, आपकी हस्ती देखी, नूरानियत देखी, क्या लग्या बाबा जी ऐ बंदा ये कह रहा है भी 2 किले जमीन के उत्ते तुसी कब्जा कीता है, मेरा दिल नहीं मानता तुहाडी नूरानियत देख के। ओदा तुसी दसो भी मसला की, फैसला ये करे तुसी करो मैं करा की करिए, मसला दसो। बाबा साहब ने आख्या यार मसला की पूछना है, जमीन 2 किले एक कहता है मैं नप लईए, इदा करो ना इनू पूछो ना मैनू पूछो ना तुसी दसो, अगे फिर करिए की। पर मैं इदा करो आप चलने जमीन नू पूछ लेंगे, जमीन नू जाके पूछ लेंगे तू की दी है। उन्हें कहा ये किवें हो सकता है, आपने कहा आओ चल के पूछने आ। जदों सारे नाल टुर पे जमीन के उत्ते आके कहने लगे बाबा साहब जमीने हुण दस कर तू की दी है, तू ए दी है या ए दी है। क्या कमाल जवाब दिता। जमीन के विचों आवाज आई, फरमाया बाबा जी एक ही लोग कह रहे हैं मैं ए दी या तुहाडी, और मैं 2 किले तुहाडी नहीं, मैं ते सारी दी सारी तुहाडी। अल्लाह ने कुरान से इरशाद फरमाया इन्नल अर्द युरिसुहा इबादियस सालिहून। फरमाया कि जमीन है ना, जमीन ये जमीन दे वारिस असा अपने वली बना दे। सुभान अल्लाह, ये कुरान है। फरमाया जमीन दे वारिस, जमीन दे मालिक फरमाया वली बना देते। ते दूसरी आयत कुरान की अल्लज़ीना यरिसूनल फिरदौस हुम फीहा खालिदून। फरमाया जमीन दे वाले वारिस मालिक ये भी अल्लाह दे वली बना देते, जनता दे वारिस भी अल्लाह दे वली बना देते। आओ देखो हजरत ईसा अलैहिस्सलाम ये गल कर रहे हैं। आपने फरमाया नहीं मेरी शान नहीं तुसी दसनी, तुसी मेरी शान दसी, लेकिन मैं तुहानू एक पूछया सी सब तो बड़ी शान की दी। उन्होंने कहा जी साडी नजर दे विच सब तो बड़ी शान तुहाडी है। आपने फरमाया नहीं, जिस हस्ती दी शान सब तो बड़ी है वो मुस्तफा करीम मेरे तो बाद आ रहे, सुभान अल्लाह, वो मेरे तो हस्ती बाद आ रही है जिहदी शान सब तो बड़ी है। उन्होंने फरमाया जी साडी नजर दे विच तो तुहाडी शान बड़ी बड़ी है। ये दसो
جڑی ہستی تواڈے تو بعد آ رہی ہے وہی کوئی نشانی تے دسو، اس نبی دا کوئی مقام تے دسو، کوئی علامت دسو۔ جڑے مرضی عیسائی نو جا کے حضور دی شان سنایا جے، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی وہ شان بیان کی تھی عیسیٰ علیہ السلام نے، آپ نے فرمایا میرے بعد وہ نبی آ رہا ہے، فرمایا جس وقت مکہ کے شہر میں اپنے پنگوڑے کے اندر لیٹا ہوگا، فرمایا لیٹا ہوا وہ انگلی کے اشارے سے چاند کو چلائے گا اور چاند سے باتیں کرے گا۔ بچپن میں چاند کو انگلی سے چلائے گا، جب جوان ہو جائے گا چاند کو انگلی کے اشارے سے 2 ٹکڑے کر دے گا۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ کے صحابی حضرت عباس رضی اللہ تعالیٰ آپ نے اس مسئلے کو بیان کیتا، ایمان تازہ ہو جائے گا۔ کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تے بچپن جی تو مان گیا سا، میں بچپن جی مان گیا سا۔ میرے سرکار نے فرمایا چاچا کیویں؟ حضور تسی پنگھوڑے چ لیٹے ہوئے سو، 14ویں دی رات سی، چاند آسماناں دے تے چمک رہا سی، کدے مشرق ال جاندا ہے کدے مغرب ال، کدے شمال ال کدے جنوب ال۔ میں ڈر گیا کہ جی قیامت تا نہیں آن لگی، پر جب میں تہاڈی انگلی دیکھی نا، جے تہاڈی انگلی مشرق ال جاندی ہے تے چاند مشرق ال، جے انگلی مغرب ال جاندی ہے تے چاند مغرب ال، جدھر جدھر تہاڈی انگلی جاندی پیچھے پیچھے چاند چلدا جاندا ہے۔ حضور تسی کوئی گل بات کر رہے سو، سبحان اللہ، تہاڈی زبان تو کچھ نکل رہا سی میں نہیں سمجھ سکیا، فرمایا چاچا میں چاند دی بولی چ گل کر رہا سا، سبحان اللہ، تے چاند نال گل کر رہا سا۔ حضور کی گل کر رہے سو؟ میرے سرکار نے فرمایا میری والدہ حضرت آمینہ رضی اللہ تعالی عنہا انہوں نے میرا ہاتھ پیچھے نال باندھ دیتا سی، جب میں تکلیف ہون لگدی سی چاند کہندا سی حضور رویا جے نا، تسی رونا نہیں، تسی جدھر انگلی کا اشارہ کرو گے میں اپنا رخ ادھر بدل لاں گا۔ انہو یحدثنی واحدثہ کان یلہینی عن البکاء، وہ مجھ سے باتیں کرتا تھا میں اس سے باتیں کرتا تھا، وہ میری باتیں سنتا تھا میں اس کی باتیں سنتا تھا۔ یا وہ جو نبی مکہ کی دھرتی پہ لیٹا ہوا لاکھوں میل دور چاند کی باتیں سن سکتا ہے، وہ اپنے روضے میں بیٹھ کر 92 چک کے امتیوں کا درود کیسے نہیں سن سکتا؟ وہ اپنے امتیوں کا درود کیسے نہیں سن سکتا؟ پھر کیوں نہ کہیے وہی سنتے ہیں بولیاں سب کی، یا اللہ جڑا میرے نال مل کے پڑھے ہوتے دل دے سارے غم دور کر دے۔ وہی سنتے ہیں بولیاں سب کی، وہی بھرتے ہیں جولیاں سب کی، آؤ دربار مصطفیٰ میں چلے، آؤ دربار مصطفیٰ میں چلے، کھوٹے سیکھے وہیں پہ چلتے ہیں، آؤ دربار مصطفیٰ پہ چلے، کھوٹے سیکھے وہیں پہ چلتے ہیں۔ سبحان اللہ۔ جناب حضرت عیسیٰ علیہ السلام آپ نے فرمایا جوانی چ چانوں 2 ٹکڑے کر دے گا۔ انہاں کہ حضور ایک گل اور دس دو، تو انجیل برنباس موجود ہے، ایک گل یہ دس دو تہاڈی شان اس نبی دے مقابلے چ کنی ہے؟ سبحان اللہ، تہاڈی شان اس نبی دے مقابلے چ کنی ہے؟ آپ نے فرمایا میری شان اس نبی دے مقابلے چ، پھر ایک جملہ سمجھ لو، فرمایا اگر اللہ اس نبی دے نال مینوں یہ توفیق دے کہ وہ نبی جدو مدینے دی گلیاں چ ٹریا کرے تے اس نبی دے پیراں چ جڑی نالین ہوے جُتی مبارک، فرمایا اگر اللہ مینوں یہ توفیق دے میں او دے نالین چ تسبیح پایا کراں، فرمایا میرے لیے تے بھی بڑی عظمت دی گل ہے۔ یارو جتھے ایڈا بڑا نبی عیسیٰ علیہ السلام ہے اللہ میں توفیق دے میں نبی پاک دی جتیاں قسمیں پایا کرا، اس نبی دی شان کون بیان کرے؟ کتنی عظمت اللہ نے میرے مصطفیٰ کریم کو عطا کر دی، اور کتھوں کتھے تک سن دے چند دی بولی نو سن رہے ہیں۔